اوئے چھوٹو، آ جا اوئے۔ ارے استاد۔ اوئے ٹھہر، ٹھہر۔ آ جا، آ جا۔ آپاں اوتھے ناکا لانے جا کے۔ استاد۔ کوئی نہ کوئی تے پارٹی پھسے گی، ٹینشن نہیں لینی، اج نہیں چھڈنا۔ اج تاں استاد جی روزی وی کوئی نہیں لبھی۔ چل، چل، آ جا۔ چل۔ ادھروں، ادھروں۔ تھلے، تھلے، تھلے۔ اوہ ادھر، اوہ چھوٹو ادھر آ اوئے۔ اوہ چھوٹو رک۔ اج اس روزی بنا کے جانی اے۔ اج نہیں چھڈنا ایہناں نوں۔ ایتھے، ایتھے آ جاؤ استاد جی۔ چھوٹو تھوڑی آ۔ ایتھوں دنیا آندی سہی۔ ایتھے آبادی، ایتھوں پھڑنا ای ایہناں نوں، جیہڑا وی آ گیا۔ ٹھیک اے۔ چھڈنا نہیں کسے نوں۔ اج انشاءاللہ تعالیٰ آپاں وڈا ہتھ مار کے جاواں گے۔ ایہہ کی بنیا؟ او بننا کی اے؟ ہاں۔ او تھلے اتر، مینوں تاں لگدا پنچر ہو گیا موٹر سائیکل۔ ہائے ہائے۔ ہاں، اک منٹ ہن۔ لاگے آ گئے، ہن تیرا پنچر ہو گیا موٹر سائیکل، پٹرول تے نہیں مک گیا کتے ای؟ او پٹرول ہن میں پوایا 500 دا، پٹرول نہیں مکیا۔ ایتھے بہہ، ایہہ ویکھیں نا۔ ہاں۔ ٹائر پنچر ہو گیا اے۔ ہن میں کی کراں؟ ایتھے تاں دور تک کوئی دکان، کوئی ڈیرا ای نہیں نظر آ رہیا۔ ہاں، ایہہ تے ہے۔ کوئی چیز نہیں نظر آندی پئی۔ او چھوٹے چھوٹے بچے ہن۔ السلام علیکم باجی۔ او وعلیکم السلام۔ کی ہویا جے؟ اوئے کوئی اللہ دے نیک بندے آ گئے نیں۔ آہو، لگدے مینوں وی نیک ای رہے نیں، شریف نیں۔ ہویا کی اے؟ او ہونا کی سی بھائی جان؟ ہاں۔ اوئے اسی جا رہے آں دعوت تے۔ اچھا۔ اچھا۔ ٹھیک اے نا؟ تے ساڈا موٹر سائیکل پنچر ہو گیا اے۔ اوئے ہوئے ہوئے۔ تے اسی ہن کیویں جاواں گے؟ میرے نال چھوٹے چھوٹے بچے ہن۔ او کوئی مہربانی کرو، میری ہیلپ کرو کوئی۔ یار میری گل سن۔ ہاں جی۔ تسیں ایتھے کھلوو۔ ہاں۔ اسی تہاڈی گڈی لے کے جانے آں۔ اچھا۔ تے پنچر لوا کے اسی ٹائم آنے آں۔ کیونکہ پنچر والی دکان ہاں، دور، بڑی دور اے۔ نہیں، نہیں بھائی، نا، ایہہ کم نہیں، گڈی نہیں دین تہانوں اسی، ٹھیک اے نا؟ او باجی جی، بھروسہ کرو، ایتھے بڑی دور جے۔ اعتبار ای وڈی چیز اے۔ اسی تہانوں جان دے نہ پچھان دے نہ، تسی کون، اسی کون، تے ایویں تہانوں موٹر اللہ تعالیٰ نے تے اکو بندے انسانیت کیتا نا۔ بھائی، تہاڈی مہربانی۔ ایہہ مینوں کوئی دال وچ کالا کالا لگدا اے، موٹر سائیکل نہیں دینا، آپاں ریڑھ کے لگے جاواں گے، موٹر سائیکل کھواواں گے۔ اک مینوں لگ رہیا جیہڑا بڑا وڈا چور ہیگا ای، اوہ میں تینوں دسدا، ایویں ایویں کہہ رہے نیں کہ ایہناں نوں گھیر لئیے تے موٹر سائیکل لے کے تے بھجیے نا سامان لے کے۔ فیر انج کریے، نکلیے آپاں ایہناں کولوں جان چھڑائیے۔ ہاں، چلو۔ رک جا اوئے۔ ویکھیا نا، میں کہیا سی نا۔ ایہنوں پھڑ کے رکھیے۔ پیار دی بولی نہیں سمجھ آئی۔ اوئے اللہ دا واسطہ لے۔ کڈھو کی کی آ ایہہ؟ کی کر رہے او؟ او بی بی چپ کر جا توں۔ کیوں چپ کر جا؟ اوئے اساں تہاڈا کی وگاڑیا؟ اوئے ایہنوں مار۔ جیباں چیک کر۔ نہیں مارنا بی بی اے۔ بی بی نوں نہیں کجھ کہنا، بچیاں نوں کجھ نہیں کہنا۔ اوئے اللہ دا واسطہ نے، معاف کر دیو۔ پھڑ، پھڑ۔ اوئے ایہناں دے کول موبائل ای سستا نکلیا اے۔ اوئے چل کوئی گل نہیں۔ اوئے او بیگ ویکھ، آرام نال، آرام نال۔ او نہیں، نہیں، اوئے میں مر جاواں گا۔ اوئے میں بیگ نہیں دینا۔ اوئے ساری زندگی شور نہیں کرنا۔ نہ کر۔ شور نہ کر۔ او بی بی، چپ۔ استاد جی، میں کہنا ایہناں نوں مار چھڈیے۔ اوہنوں تے مار چھڈ۔ اوہ بے ہوش ہو گیا۔ آپاں بھجیے۔ ایہناں نوں نہیں مارنا، بی بی بچیاں نوں نہیں مارنا۔ چلو نکلو۔ بھج، بھج۔ چل۔ او چھوٹو تے چلے گئے نیں کٹنے لٹ پلٹ کے۔ میں ہن کی کراں، میں کنوں دساں؟ کوئی ایتھے ہیلپ کرن والا وی نہیں۔ ہن ایہنوں ویکھاں، نکے نکے بچے نوں میں کیہڑے پاسے جاواں لے کے؟ زندہ اے کہ مر گیا کہ بے ہوش ہویا اے؟ او چھبو، تینوں کی ہویا اے؟ ساہ ہے کہ نہیں؟ او چھبو، ہوش کر، توں بے ہوش پیا اے۔ اٹھ، اٹھ، اٹھ۔ او چلے گئے اونترے، شکر اے ساڈی جان بچ گئی، چیزاں تے بعد چ ای بن جاندیاں نیں۔ اٹھ، اٹھ، اٹھ۔ اوئے میرے سر چ، اوئے بڑی ڈاڈھی سٹ لگی اے۔ اوئے اونترا، پستول ماریا تیرے سر چ۔ پریشان نہ ہو، آپاں ڈاکٹر کول چلنے آں۔ ہاں، ہوش کر، ہوش۔ حوصلہ رکھ۔ اچھا۔ اوئے ہوش کر، ہوش کر، ہوش چ آ، بچیاں دا برا حال ہو گیا اے۔ آ پانی دا گھٹ بھر، تینوں اپنی پئی، بچیاں دی کوئی نہیں۔ او بیگ کتھے؟ بیگ لے گئے نیں، میں کی کراں؟ کی گل بنی تہاڈے نال؟ او چاچا، تینوں کی دسیے، ایتھے چور سی کنجر دے۔ او ساڈا بیگ، ہر چیز وچ سونا، ہر چیز، پیسہ ساڈا لٹ کے لے گئے، لٹ کے سانوں چلے گئے۔ اوئے میرے سر وچ پستول ماریا نیں۔ کیوں، کسے نوں سٹ نہیں آئی؟ اوئے میرے سر وچ بٹ ماریا نیں پستول دا۔ اچھا، اوئے میں بے ہوش ہو گیا۔ پریشان نہ ہوو، ایہہ میرا علاقہ اے۔ ہاں۔ تے میں اوہناں چوراں دی پڑتال کرنا۔ اوئے بابا، تیری مہربانی، ساڈا مال واپس کرا دے۔ اوئے ساڈی ساری زندگی دی کمائی سی۔ آئے۔ خیر کرسی، تسی گھبراؤ نہ۔ آئے، آئے، آئے۔ چھوٹو آ جا۔ اوئے اج وڈا مال لگ گیا ہتھ چ چھوٹو۔ چھوٹو۔ جی استاد۔ ایتھے بہہ جا۔ ایتھے بہہ۔ اوئے ایتھے آ۔ اوئے حصے کریے اسیں۔ اج وڈا ای مال ہتھ چ آیا ای۔ اج مار میں۔ کھول، کھول، جلدی کر۔ استاد جی نے تے سارے پیسے ای پیسے۔ بند کر ایتھے ای، کوئی آ جائے گا، بند کر۔ آپاں کتے ہور جا کے حصہ کرنے آں۔ جی استاد جی۔ میں تیرے توں وڈا۔ آہو۔ میرا حصہ وی ڈبل ہونا چاہیدا ای۔ استاد جی، ایتھے وڈا چھوٹے دی کوئی اوئے، سارا کم میں کیتا۔ میں تیرے برابر کیتا استاد جی، حصہ ڈبل ہوئے گا۔ جے پولیس نے پھڑ لینا تے ڈبل سزا دیں گے، ایہہ نہیں کہنے کہ چھوٹو، ایتھے کوئی پولیس نہیں آندی، چپ کر جا۔ میں کہہ رہیا حصہ ڈبل ہوئے گا تے ڈبل ہوئے گا۔ ایہہ میرے بیگ اے۔ اوئے چھڈ بیگ نوں۔ استاد جی، میں کہہ رہیا میرے توں کسے دی جان نہ جاوے۔ اک اُتے کردا کردا چھوڑ دتا تے ہن کرن میں چھوٹو، میں وی نہیں تینوں چھڈنا۔ چھڈ دے بیگ نوں، میں وی اپنا حصہ نہیں چھڈنا۔ چھڈ دے۔ چھوٹو۔ اس توں بہتر اے اب ڈبل کر لینے، محنت برابر اے۔ چھوٹو، من لے میری گل۔ نہیں مننی میں۔ ہاں، میں آ گیا۔ چلو، کدھر جایا توں؟ چھڈ دے۔ جا اے، جا۔ اے بیگ چا توں، اگے لگ میرے۔ او دھاڑ اے چوریاں۔ او مار کیہڑا گے؟ او مینوں کیوں پکڑے او؟ میرے تاں چھوٹے چھوٹے بچے نیں، مینوں چھڈ دیو۔ توں اگے لگ کھڑا، چھوٹے بچے تیرے۔ او میں کیتا کی اے؟ میرا جرم کی اے؟ او استاد جی، مینوں چھڈ دیو، غریب دے بال، احساس کر لو۔ کیا مطلب ہے دوبارہ چ؟ کی ہو گئی کوئی؟ او طبیعت تاں صحیح ہو گئی اے۔ ہن اللہ جانے بابا ساڈا مال لے کے آندا اے کہ نہیں۔ او شکر کر، اے تیرے سونے والے کانٹے بچ گئے نیں، اے نہیں ظالماں نظر آئے۔ او رو نہیں، اللہ بہتر کرے گا بابا، ویکھیں لے آسی چور نوں پھڑ کے۔ اوئے اللہ کرے۔ لے آسی۔ اللہ کرے۔ ہاں، اللہ بہتر کرے گا، چپ کرو ہن۔ جی چھڈ دیو۔ او تہانوں میری شکل وچ معلوم ہوندا میں چور آں؟ پردیسی آدمی، نکے نکے ہوندے بچے۔ او بابا لے کے آ گیا۔ آ گیا بابا لے کے۔ او شکر اے، او شکر اے تیرا۔ او بابا، اوئے چور اے ساڈا۔ ہیلو، ہیلو، ہیلو۔ اوئے مار لا کے نسیا سی۔ مار دے منہ تے۔ او مار اس کنجر نوں۔ اوئے استاد، تیری موت پوی۔ اے بیگ ساڈا سانوں دے۔ شرم نہیں آئی ذرا؟ او دے ساڈا سامان۔ او تینوں موت آوے۔ او دے مینوں۔ او دے، او دے، او ساڈا بیگ دے۔ او کنجرا، او بیگ دے ساڈا۔ ہائے، دے۔ نس گیا۔ او شکر۔ او بابے تے ویلا بیگ پھڑی رکھے گا۔ او شکر اے، ساڈا مال سانوں مل گیا بابا جی۔ ٹھیک اے؟ بابا ٹھیک اے؟ ٹھیک آں۔ تے تسی نا، ایہہ علاقہ بڑا خطرناک اے۔ اچھا۔ تسی ایتھوں نکل جاؤ دے منہ نال۔ ہاں بابا، صحیح کہندا اے بابا۔ ہاں، نکل جاؤ۔ بڑی مہربانی تیری۔ آ جا، آ جا بیگم، اس توں پہلے کسے ہور مصیبت وچ آ جائیے۔ اج بابا فرشتہ بن کے آیا ساڈے لئی۔